منن والے فرعون نو چھڑ کے کلیم نہ لگ گئے قرآن پڑھ کے ویکھ رب فرمایا جی یار نہ لگے جے جاؤ ہن اساں ملک ہی پاؤنا ہے تہاڈی کماؤن دی مشقت بھی گئی تہاڈی پکاؤن دی مشقت بھی گئی ہن بہ جو منو سلوا پکے پکائے کھانے کھوا دیاں گے او یہودی بھوک دے ڈر تو تے ڈھڈ دے ڈر تو کلیم نو نہ چھڈن اے محمدی ہو کے آندا سونیا تیرے پیچھے آ گئے تے کھاواں گے کتھوں بولتے صحیح نہیں یار 20 سالہ پروجیکٹ نے 50 سالہ پروجیکٹ نے لمیاں سوچاں نے لمیاں امیداں نے فاروق اعظم دا پتر نا سیدنا فاروق اعظم آئے سنا دے آئے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے بیٹے آسم پاک چھوٹے جیسا مدرسے پڑھ دے سن جنہیں پیو ٹاکیاں لائی پھر دا سی اور پتر دے تن دے بھی ٹاکیاں لگیاں لے ساتھی طلباء تانے دیتے مینے دیتے اور ویکھو ادھی تک دنیا دے بادشاہ دا پتر اے پھٹے پرانے کپڑے پائی پھر دائے او بچے سن تکلیف ہوئی یاران دی دوستان دی گل دی تکلیف ہوئی واپس آگئے ابے پاک دی بارگاہ جرد کر دینے ابا جی ساتھی طلباء ساتھی دوست تانے دے دینے ادھی دنیا دے بادشاہ دا پتر ہو کے اے پھٹے پرانے کپڑے پائی پھر دائے پدری محبت جاگی سیدنا فاروق اعظم دے دل وچ پدری محبت نے جوش مارے آپ اپنے غلام نو فرماؤ دے لے او پترا جا بیت المال دے نگران نو آخ فاروق اعظم کہہ رہے لے 1 مہینے دے ادار تے کو سوٹ جا دے فاروق اعظم بادشاہ امیر المومنین سورج نہیں ڈوبدا آپ دی بادشاہی ایڈی لمبی چوڑی تے گھر وچ چھوٹے بچے دے کپڑیاں دے پیسے بول تو صحیح نہیں یار ادھار 1 مہینے تے نگران تو سوٹ پہ مانگ دینے تسی بادشاہ ویکھی نہیں مدینے دی ریاست دے بول تو صحیح نہیں یار اگو نگران فرماؤن لگے جاؤ فاروق اعظم پوچھ کے آؤ کہ مہینہ زندہ رہن دی گرنٹی فاروق دے دن میں سوٹ ادھار دے دینا آکے جدوں پیغام سنایا توجہ ہے دوستا فاروق اعظم لٹائیاں لگ گئی بس دل آلے واسطے تھی انی گالی بڑی دی فرمایا مہینے دی گل کر دینے میں نے تو سادہ بھی وسانے پترہ انہا کپڑیاں جو گزارا کر میں ادھار نہیں چاہنا بول تو صحیح نہیں یار اپنی ملت کو قیاس اقوام مغرب سے نہ کری اپنی ملت کو قیاس اقوام مغرب سے نہ کری خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی علامہ اقبال فرماتے ہیں مرے تو مسلمان ہے جیویں دیا ٹیلاں چوڑیاں دیا وینا ہوئے کار لاؤن نو ترسنے جیویں دے انہاں دے روڈ وینا ہوئے بناؤن نو ترسنے جیویں دے انہاں دے پارک وینا ہوئے کرن نو ترسنے جیویں دے لباس وینا ہوئے دا مرن نو ترسنے جیویں دا بوتھے وینا چوڑیاں دے ہوئے بناؤن نو ترسنے او ظالماں اپنے آپ نو انہاں دے قیاس نہ کر الدنیا سجن المومن و جنت الکافر فرمایا مدنی نے او میرے مومن واسطے دنیا قید خانہ ہے کافر کے لیے جنت ہے چلیا اے دنیا دا کہیں دی آزادیاں نہیں لبدا کیوں کہ انہوں میں نو شریعت دی لگی ہے نت